دے بچے 3-4 سال دے بچے بھی صحابہ دی عظمت دے ترانے پڑھ رہے نے اور انشاءاللہ اسی اپنیاں اولاداں نوں اے ہوئی پیغام دینے ہاں جینا جینا صحابہ دی عزت دا دفاع کر دیا جینے تے مرنا ہے تے انشاءاللہ صحابہ دی نوکری کے اندر مرنا ہے کوئی انشاءاللہ رتبے صدیق دے بیان کرانگے عمر دی نوکری گران کرانگے جگہ جگہ ذکر عثمان کرانگے حیدر تو جند قربان کرانگے ذرا گونج پاؤ نا میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ بولو بولو ہی مت کرو میں نوکر پاک صحابہ دا میں نا مہینہ کو پہلے شور کوڑ دے علاقے دے اندر تقریر کرن گیا تے اللہ دی قسمیں ایویں کو 3-4 سال دا بچہ ہونا ہے تے وہ جملے میرے پڑھے ہوئے جملے پڑھ رہا سی صحابہ دے بارے تے میں پیچھے بیٹھا خوش ہو رہا سا اور کہہ رہا سا اللہ سونیا گواہ جا ساڈیاں نسلاں وی صحابہ دے ترانے پڑھن واسطے تیار ہو گئیاں نے کہو الحمدللہ اور ساڈے جم دے بچے 3-4 سال دے بچے بھی صحابہ دی عظمت دے ترانے پڑھ رہے نے اور انشاءاللہ اسی اپنیاں اولاداں نوں اے ہوئی پیغام دینے ہاں جینا جینا صحابہ دی عزت دا دفاع کر دیا جینے تے مرنا ہے تے انشاءاللہ صحابہ دی نوکری کے اندر مرنا ہے کوئی انشاءاللہ میں نوکر پاک صحابہ گونج پا دے ایک واری تہاڈی مسجد طوبہ دا پیغام جانا چاہیے پوری دنیا تے 5-7 کیمرے لگے نے تہاڈا پیغام ساری دنیا تے جانا جے جننے بیٹھے ہو پتہ لگے صحابہ تے نوکر بیٹھے نے میں نوکر پاک سجا چوکے کدے کون تے ٹھنڈ پہ جے میں نوکر پاک میں او تہاڈے ہتھاں دے اندر چنڈے کوئی نہیں کوئی گل نہیں اپنی باواں نوں چنڈے بنا لو میں نوکر پاک میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ گن او خدایت دے یار ستار گھر تائیوں لگ دے سانو پیارے ہیں او خدایت دے یار ستارے گر تائیوں لگ دے سانو پیارے گر جنہ تن من سائی تو وارے گر او آلی شان صحابہ گر او آلی شان صحابہ قربان ہے ساڈت یارہ تو ان 14-15 تو عزیز صرف صحابہ نو نہیں من دے اہل بیت نو بھی مننے آؤ صحابہ ساڑی جان نے اہل بیت ساڑا ایمان نے اللہ اللہ قربان کے ساڑی دیارہ تو ان 14-15 تو 1,44,000 تو 1,44,000 تو محسن ذیشان صحابہ گر محسن ذیشان صحابہ گر ذرا گونج پاؤ میں نوکر پاک جڑا خاک نہیں مندہ خیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا جڑا راہ دی عمر دا من کر گئے او بشر دے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوکے تاں ود سچ زمین تے نہیں آیا ایتے او صدیق اکبر گئے لوگا
جدی مغرب احمد چڑھیا ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا روز قشریوں خاریوں تھی سی جڑا نام صدیق تو چھڑیا ساجد حقدار کا جنت دا و جنہیں لڑ صدیق دا پھڑیا رتبے صدیق دے بیان آنگے بس آخری جملے باقی تقریر ادھار سے رتبے صدیق دے بیان کرانگے عمر دی نوکری گر آن کرانگے جگہ جگہ ذکر عثمان کرانگے حیدر تو جند قربان کرانگے ہاں رتبے صدیق دے بیان کرانگے عمر دی نوکری گر آن کرانگے جگہ جگہ ذکر عثمان کرانگے حیدر تو جند قربان کرانگے حیدر تو جند قربان آقا دے صحابہ سانو جان تو پیارے نے قسم خدا دی ساڑی اکھیاں دے تارے نے گلی گلیے کوئی اعلان کرانگے گلی گلیے کوئی اعلان کرانگے حیدر تو جند قربان کرانگے گلی گلیے کوئی اعلان کرانگے حیدر تسی کہو گے درجی جدوں دی تقریر کر رہے ہو صحابہ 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 کر رہے ہو گل کی ہو دی وجہ کیا ہے میں کہا کلمہ قرآن جڑے ساٹھ تے پچھا گئے عرب بھی چونٹے ساری دنیا تے چھا گئے اوہ کلمہ قرآن جڑے ساٹھ تے پچھا گئے عرب بھی چونٹے ساری دنیا تے چھا گئے یاد صحابہ دے احسان کرانگے یاد صحابہ دے احسان کرانگے یاد صحابہ دے احسان کرانگے حیدر تو جند قربان کرانگے قال اللہ تعالی ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ وَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ رب تعالیٰ دے صحابہ نال وعدے نے کا دے جنت دے کا دے ساڑھا ایمان صحابہ سارے مومن نے تے سارے جنتی نے ایک باری آخری نعرہ مرنا لاؤ پھر دعا کریے ہر صحابی نبی نا سارے بولو ہر صحابی نبی ہر صحابی نبی ہر صحابی نبی جنتی جنتی اللہ صحابہ دی سچی محبت نصیب فرمائے ٹھیک ہو گیا اللہ تعالیٰ آج دی اس بزم نو ساڑھے سارے واسطے برکت دا باعث بڑھائے رحمت دا باعث بڑھائے جن احباب نے تعاون کیتا اللہ انہوں نے رزق مال جان دے اندر برکتہ رحمتہ دا نزول فرمائے اس مسجد نو اللہ رہنی دنیا تک آباد فرمائے ساڑھے پیارے بھائی امین انصاری صاحب مدن پورے تو عامر انصاری صاحب مدن پورے تو تشریف لے کے آئے اللہ انہوں نے رزق مال جان دے اندر برکتہ رحمتہ دا نزول فرمائے مڑ کے ادھر ویندے ہو مدن پورے دا نام سن کے پریشان ہو گئے ہو اللہ تعالیٰ انہوں سلامت رکھے صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرمائے تو انہوں بھی اللہ برکتہ نہ